نے مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے مقبول دعاواں ہویاں نے جتھے پہلے چل رہے سی اوتھے چلا دیو مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں ساڈا دلدار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں نے مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں ساڈا دلدار آیا ہے اللہ دا یار آیا ہے جب سرکار دی آمد دی خوشی ہاتھ کھڑا کر کے کہہ چھڑے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے سرکار کی آمد سرکار کی آمد آواز نہیں آئی نثار تیری چہل پہل پہ ہزار امیدیں ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں جڑا خوشی منانا والا بیٹھا کن منا رہے ہاتھ کھڑا کر کے اونچی ملنا سرکار کی آمد آواز آنی چاہیے منہ کھول کے ذرا ہاتھ کھڑا کر کے کہہ چھوڑو سرکار کی آمد ابا دلدار کی آمد ابا ذرا اونچا بولو ہاتھ اٹھا کر بولو ابا لہرا کر بولو مقبول دعاواں ہویاں نے رحمت دیاں چھاواں ہویاں ساڈا دلدار آیا ہے اللہ دا یار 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 آیا ہے اج کھل گیا بوہا سجنوں نصیباں دا او بھار چاڑایا سارے غریباں دا اج کھل گیا بوہا سجنوں نصیباں دا او بھار چاڑایا سارے غریباں دا اج دل دیاں زخمی زمیناں تے اج ماڑیاں تے مسکیناں تے اج دل دیاں زخمی زمیناں تے اج ماڑیاں تے مسکیناں تے اللہ نو پیار آیا ہے اللہ دا یار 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 آیا ہے سرکار کی آمد آبا دلدار کی آمد اچھا جیڑا بندہ شرما رہے ہیں نہیں بول رہے ہیں ایک شعر پڑھ دینا جی سمجھ آ جائے پھر ہاتھ چکنا ذرا ہاں سارے غلام بڑھ کے بیٹھے ہیں کہ آقا دے غلام دا غلام ہونا چاہیے صرف غلام بھی نہیں بلکہ آقا دے غلام دا غلام دا غلام دا غلام ہونا چاہیے آقا دے غلام دا غلام ہونا چاہیے آقا دے غلام وچ نام ہونا چاہیے بندے دا کوئی اپنا مقام ہونا چاہیے ہاتھ وچ کوثر جام ہونا چاہیے محفلاں چ نادیا کلام ہونا چاہیے نبی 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 ورد صبح شام ہونا چاہیے نبی نبی جیڑا من کرے ہاتھ چکے گا نبی نبی ورد صبح شام ہونا چاہیے کوئی سڑدا ہے پاویں سڑ جاوے پر ذکر نبی دا سریعام ہونا چاہیے اور جڑا ایک گل مندا ہے ہاتھ چک کے ذرا اونچے لگا چھڈو سرکار کی آمد آبا دلدار کی آمد آبا ذرا اونچا بولو آبا ہاتھ اٹھا کر بولو آبا لہرا کر بولو آبا نمکھار کی آمد آبا مقبول دعاواں ہو یار رحمت دیاں چھاواں ہو یار ساڈا دلدار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا
ایمان یقین عقیدہ ساڈا نبی سارے نبیوں چوں آلہ ہے. میں شعر پڑھ لگیا میرے آقا دا حسن ویکھنا ذرا. لجپال او سوہنا سب دا سہارا ہے خود حسن تو صدقے او سب تو پیارا ہے. لجپال او سوہنا سب دا سہارا ہے خود حسن تو صدقے او سب تو پیارا ہے او سب تو پیارا ہے. صدقیت پیارا ہے ہاتھ کھڑا کر کے او سب تو پیارا ہے او سب تو پیارا ہے. جنو دیکھ کے خلقت رجڑی سرکاری اونو سجڑی. جنو دیکھ کے خلقت رجڑی سرکاری اونو سجڑی. اج او سردار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے. مقبول دعاواں ہو یار رحمت دیا چھاواں ہو یار ساڈا دلدار آیا ہے اللہ دا یار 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 آیا ہے. جدوں تواڈے تے میرے آقا اس دنیا تے تشریف لے آئے قسمت سور گئی ہے دنیا بدل گئی ہے. مشکل جڑی بھی سی او سر تو ٹل گئی ہے. قسمت سور گئی ہے دنیا بدل گئی ہے. مشکل جڑی بھی سی اج سر تو ٹل گئی ہے. اج دکھ دے دریا سک گئے نے سب غم فاروقی مک گئے نے. اج دکھ دے دریا سک گئے نے سب غم فاروقی مک گئے. ساڈا غم خار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے اللہ دا یار آیا ہے. کہہ چھڈو سبحان اللہ. آبادی سرکار دا دیوانہ ذرا اونچی ہونے لگا. چھڈو سبحان اللہ. آؤ ایک بڑے خوبصورت کلام ختم نبوت دے حوالے نال اس کلام میں دو اشعار پیش کروں گا. اسے محبت نال ہر بندہ ذرا مل کے پڑھ لے گا. خان کی سرداریاں جتنے پہلے چل رہے ہیں چلن دو چھیڑو نا بڑی مہربانی. ہاں سرداریاں تے مختاریاں سرداریاں تے مختاریاں محمد اتے ختم ہو گئیاں. سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں. اتنی جدا کی میں محمد اتے ختم ہو گئیاں. ہاتھ کھڑا کر کے کہہ چھڈے سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں. دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گئیاں. سرداریاں سرداریاں سرداریاں. جدو تواڈے تے میرے آقا میں کراں موجود نہیں جدو تواڈے تے میرے آقا مسجد اقصی دے وچ سارے نبی کٹھے نے میرے آقا دی آمد ہوئی. حضرت یوسف علیہ السلام نے جدو میرے آقا دے چہرے مبارک نو ویکھیا نا تے حسن ویکھ کے تے حضرت یوسف علیہ السلام کی کہہ رہے نے اقصی دے وچ یوسف کیا ہن میں کدوں سونا ریا
جدو میرے آقا نو ویکھیا کی کہہ رہے ہیں اقصا دے وچ یوسف کی یاد ہن میں کدوں سوہنا ریا قدرت دیاں شاہکاریاں محمد تے ختم ہو